اپنے وارث دے بہت جلد ظہور واسطے صلوات۔ اس بستی دے مومنین مرحومین واسطے، بانیان مجلس دے مرحومین واسطے ایک سورہ فاتحہ تلاوت۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد۔ دعا فرماؤ، بے رزق رزق دے، بے اولادن اولاد دے، بے ایمانن ایمان، بے روزگارن روزگار عطا فرما، حاضری نوکری قبول فرما، حاضرین دا ٹرا قبول فرما، جگہ مجلس پاک چ گزریا سارا وقت عبادت شامل فرما۔ اس پاک ذکر دا صدقہ سارے چھوٹے بڑے گناہ معاف فرما۔ میرا اللہ محبت اہل بیت عطا فرما، معرفت محمد و اہل بیت محمد عطا فرما۔ میرا اللہ غم حسین علیہ السلام عطا فرما۔ قابل احترام بانیان مجلس دے، رزق اولاد اچ خیر و برکت عطا فرما۔ دکھا تکلیفاں مصیبتاں فاتاں پریشانیاں تو محفوظ فرما۔ وسیع رزق عطا فرما۔ اس پاک ذکر واسطے اس بستی نو مزید آباد فرما، اور اس عظیم مجلس نو اپنے عظیم مقصد تحت دربار آل رسول اچ قبول و منظور فرما۔ میرا اللہ سارے وارث دا جلد ظہور فرما۔ یا رب محمد مآل محمد صلی علی محمد مآل محمد واجل فرجا آل محمد۔ بہت سونی صلوات۔ جیڑے سونے وارث ہیں ایڈی سونی صلوات۔ آفات دا زمانہ ہے، میرے لکھنا ہے۔ بیماریاں دا دور ہے، اگر بندہ چاہے میں آفات زمانہ تو محفوظ رہ جاواں تے او کثرت نال درود پڑھے محمد تے محمد دی پاک۔ ان صلوات پڑھو، گناہ معاف ہو گئے۔ اشفاق صاحب تشریف رکھو جی، مہربانی جی۔ بیمار ہے تو پیا ول ہو جائے گا، ول کر سڑیا پاکاں کی۔ کوئی عبادت اس وقت تک قابل قبول ہو ہی نہیں سکتی
جتنی دیر اس عبادت محمد تے محمد دی پاک آل تے درود نہ پڑھیا جائے، رحمت اچھی پڑھ صلوات واللہ ہو جائے نا، صلوات اچھی آواز نہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی اشراف الانبیاء والمرسلین سوہنی صلوات شفیع المذنبین وخاتم النبیین بالقاسم محمد وما أرسلناك إلا رحمة للعالمين نبي ذات صلوات آئیے نسل مکا تو ساتھ پہلے بہت سونا سن لیا، وضاحت دی ضرورت نہیں رہ گئی، جڑے نئی بندے شامل پہ ہوں دے اونا نار رلاواں تے مجلس دی پہلی صدا بلند کر۔ آج دی مجلس دی پہلی صدا پتر مارے گئے، بھیرا مارے گئے، چادر لٹی آئیے نسل مکا کے شام دے وچ سارے بیٹھے ہو جی، تشریف رکھو، بڑا موقع ہاں جڑے گلیاں میں پھر رہے نے او نواز تے بھی بڑا بڑا موقع ہاں، صبح صبح صفی اللہ تے آ کے بہنا ہون کئی آوے تے میں سنو کیڑی نظر نال ویکھنا، بیمار دیواراں نال ٹیک لا کے امام بارگاہ وچ بہ سکدا ہے، تندرست نہیں بہ سکدا۔ میرے نال آوڑا ہے، اتنے ذاکر ہیں، آج سارا دن انشاءاللہ کسی نے سارا پڑھن دا موقع ہی نہیں ملتا، اسی طرح تسی بھی جلدی کرنی ہے، دن چھوٹے نے۔ مولی صاحب فرما رہے آئے 9 گھنٹیاں دی محنت نال مولا حسین کربلا سارا اسلام بچایا، ایڈا بڑا
دے پونے 2 سال لگ گئے او آئیے نسل مکا کے شام دے وچ او جہنی پن وچ چادر لہ گئی اگوں سمجھ مکان بھیراواں دی پتھراں دی بارش آئیو میں صدقے ہوا سارے روکے ہو پترہ دا کوئی غم نہ ہو آدھی کیڑی گل ہے میری سین بازار چ آدھی کیڑی گل ہے اتو سماج مکان بھیراواں دی پتھراں دی بارش سین میری سینا دیئے منہ والا نال چھپا مایا او ایتھو تھوڑی منزل رہ گئی او کئی میل تائیں دو زانوں رومن دیا آوازاں یعنی مجلس سے آزادہ آغاز ہو میرا بچہ جڑے آسے پاسے ویکھ دیو یہ مجلس اچھ بے کہ ایک گناہ نہ کرے کر میری گال سنو ہو سکتا ہے مجلس تا ایک لفظ تھوڑا سکھن دا ویلا ہے محفوظ ہو جاوے میں کیا کیا ہے میں کیا بدماشاں دی میرائی علی دی پردہ دار دی آئی لوگا دی آئی مارو اصغر دی ماں جار بھئیے اور میں صدقے ہوا اللہ نسنا آباد ہو میرے نال آونا ہے تاکہ میں بسم اللہ کرا شاہ جی سونا ہے سارا ذاکرانہ استاد جناب آمد بخش بھٹی او فرمین دے ہوندے آئے تھوڑی جی وضاحت نال او فرمین دے ہوندے آئے کیویں آئیے شام کیڑے ویلے آئیے شام او فرمین دے ہوندے آئے شام دے ویلے شام دے وچ من شام وچ شام سے آ گئی انو وج گئی چوٹ نکاریاں دے بیٹھے ہو ہویا کیا او فرمے دیا تو لہ پئیے بارش پتھرانی ماتم سبابے اوہ تو لہ پئیے بارش پتھرانی او تھی زخمی ندی مارئی او مستورا آکھڑ چڑھ کوٹھے آتے او بین بھائی اللہ مان اللہ تھوڑیا نسلہ نصیب ہو
اے ہے میری اج دی ساری مجلس، چونکہ میں اس مجلس دا خادم ہاں۔ اے شروع میں کیتی، اج مالک کرم بڑے فرمائے، مالک انہاں دے گھراں نوں آباد کر دیتا، اور بھی آباد ہو سے۔ یہ میں خادم مجلس ایویں نہیں بن گیا، ان سمجھو میری ساری زندگی لگ گئی، میرے 40-45 سال جتوئی صاحب لگ گئے۔ کتھے لگ گئے، کیوں لگ گئے، اے میرے مالک جان دے۔ بدستور دعا ہے، چونکہ وضاحت اور تفصیلات دا آج سارا دن کسے ذاکر نو زیادہ موقع نہیں ملنا، چونکہ ٹائم تھوڑا تھوڑا ہو سی تے پھر خوبصورتی نال اے آزاد سفر ہو سی تے اج دی مجلس آزاد اختتام پذیر ہو سی۔ مجبوری ہے، میں اج دی مجلس وچ رک نہیں سکنا، ڈیوٹی ہے، تو میں چلا جاندہ سارا دن احترام نال، جی میں امام حسین قابل احترام ہے نا، انج اس دے احترام نو ملوزے خاطر رکھ دیا ہویا، اس دی ڈیوٹی کرو۔ یہ میں ذاکرین نو بھی عرض کرا، اپنے عزادارہ نو بھی عرض کرا، اگر ناچیز دی کوئی گل سمجھ چاہ جاوے تو اس تے عمل ضرور کرنا ہے، یہ تھوڑے فائدے دی گل میں پیا کر۔ اللہ رومن والے دے گھر آباد ہوئے، اللہ رومن والے دی نسل آباد ہوئے، اللہ رومن والے دے بیڑے بسے، میرے لوکھنا ہے اللہ رومن والے دے اپنے شہر تے اپنی بستیاں ہوئے، اپنی امام بارگاہ ہوئے رومن والے کول۔ بھلا کیوں؟ جتھے نہ رومن تو روکے کوئی نہ، سکیاں ویراں دی لاشاں دو بھیڑی چپ کر کے شام سن دے ہو میرے بچہ، کربلا ماما دے سامنے پتر مارے نے تے شام اچ پتر دے سامنے ماما مار جائے۔ اگر بندہ محسوس فرما رہا ہووے، اگر بندہ مجلس وچ ہووے تے پھر میں اس نو سناواں، او بدبختہ تو 2 گھنٹے مردے نو قبرستان وچ رکھ کے انتظار وچ بیٹھا رہنا ہے، جے کو پوچھے کیوں دفن نہیں پہ کر دے کیڑی دیر تے آکھنا ہے اس دی بھین بڑی دور ہوا۔ تینو ترس نہ آیا تو نواں بھیراواں دیا لاشاں تے بھیڑاں نو رسیاں پوا کے لے آیا۔ سن دے حضور والا، بسم اللہ کرا۔ جناب میں نو ویکھو، جناب والا میرے ویکھو، فالتو گل ہوئے پھر آسے پاسے ویکھ لوی، سا کڑ لوی، جے تن ویکھن دی عادت ہے تے پھر ویکھ لوی۔ لمحیاں دے حساب نال سونی ہوندی جے مجلس، اونج نہیں جے ہوندی سونی، نہیں پتہ تے پوچھو تے سیکھو۔ جتوئی صاحب قبلہ کعبہ آگا سردار علی جان فرمیندے اندے آئے کہ امام حسین دی مجلس وہی نال شروع ہے۔ آمین آمین۔
गिनते जाओ उम्मत मोहम्मद औलाद मोहम्मद ते कितने जुल्म कीते, हर लम्हा याद हो सी ते फिर बदला ले है। हर लम्हा याद हो सी ना, थानू अपने दुश्मन दा पता है इन्हें फलाने टाइम इंज कीता ते इंज कीता ते इंज कीता ते इंज कीता, गिनते हो ना, फिर बदला लेंदे हो ना। हाँ, हर लम्हा गिनते जाओ नबी दी उम्मत औलाद पैगंबर ते किस टाइम ते केड़ा केड़ा जुल्म किया। इसका नाम मजलिस हुसैन। हाँ, इसका मकसद सिर्फ रोवना पिटना मातम करना ते लंगर न्याज नहीं, इसका मकसद बेगुनाह खून दा बदला है। तो चलो मैं किधरे आपने तकरीर वाले पास टुर जा, माफ़ी दईओ। हाँ, तो वेले वेले टाइम होवे तो फिर पुछ लेना भी चंगी गल है। मैं जो पुछदा रहना तुहानू पुछदियां तकलीफ है। हाँ, फिर पुछ लेना चाहिए। जुल्म दा हिसाब हो सी, दुआ मंगो ओ वारिस आवे जिस पहला कम आके ये करना है उस हर जालिम नू बर्बाद करना। जितोई साहब ये शिया में होया तो ओदा भी होना है साहब। हाय हाय, ये शिया में छुप के पग बन के ते 2-2 10-10 हज़ार बंदा सामने बा के भी बैठे होया ना, ते इस जालिम ने भी मेरे 12वें कोलों बचना। बोलो जी, बचना नहीं बच सकता। हाय हाय हाय, सुन रहे हो जनाबे वाला, जिथे होया जालिम पुत्र बतूल देने आके ओनू कट के मजलूम दे सामने खड़ा करके उस हिसाब करना है। ते जिस मेरे तेरे ते जुल्म कीता है ते बदला भी उसे नोयत दा अदल नाल होना। ते जिस धी रसूल दी नू 4 घंटे खलवाया, एक निक्की जी गल पे समझते हो, 4 घंटे ओदा खलोना जिहदे सामने ना नबी खलोंदे ने उन्हें बदला लैना आवना जी। ये किन्ने कीती है मजलिस दी इब्तदा? अज नहीं, जितोई साहब तुसी दसो जी। ये चौथे इमाम पाक ने मजलिस आज़ादी बुनियाद रखी ते शाम च उजड़ के आके ते बीबी पाक ने मजलिस की बुनियाद रखी है। इतना वड्डा एहसान कर गए तेरिया नस्लां ते इस इमाम हुसैन दे रोण दी बुनियाद रख के आप उजड़ के इतना वड्डा एहसान तेरिया नस्लां ते कर गए, इस वास्ते करके गए, आप करा के गए। मेरे जय अनपढ़ जय बंदे नू आप आखदा हा चौथा इमाम मैं मिट्टी ते बहना ते तू मिंबर ते खलो के आखे इन्हां नू दस ना मेरा प्यो भजदे घोड़े ते नत्था
یہ میں شریعت دی گل نہیں پیا کردا، ہاں یہ نہ میں کوئی تلاوتاں والےاں نال مخاطب، ہاں نہ میں پرہیزگاراں نال مخاطب ہاں، میں اپنے جے گناہگار شیعہ نال مخاطب ہاں۔ میں کیا کراں پرہیزگاراں نوں، میں جدوں بانی نہیں سکیا۔ کس رکھی بنیاد؟ ملکہ شام۔ کیوں رکھی جی؟ جتوں یہ صاحب لمبی گل کر سکنا تو ہم تے پتہ نال ہی رہے، لیکن میں ہن کردا نہیں نہ اتنی، میں ڈرنا نہ، میں ڈر گیا نا، میں نے پتہ بعد وچ لگا میں کتھے کھلوتا، میری نوکری کی، میری ڈیوٹی غریب دی کی ہے، میں نے کس ڈیوٹی واسطے بی بی پاک کتنا کرم کیتا، میں نے وہ پتہ لگ گیا۔ اگر کوئی پوچھنا چاہتا ہوئے تو گل میرے کول ہے۔ بہرحال اج دی مجلس وچ میاں صاحب بانی مجلس پترا نال آباد ہوا، تھوڑا غربت دے ویلے دا میرا تھوڑا ساتھ ہے، پاکا نبھا چھوڑیا۔ نوٹ فرما لو جے اج تک کسے بندے نو پتہ نہ چل سکیا ہوئے، مجلس حسین دی بنیاد ملکہ شام کیوں رکھی؟ رات رومن والے نے مٹی تے بہ کے شام دیا قیدا تو بعد ساری زندگی کیوں گزاری؟ آپ دس دس کے ذاکرین دی ہدایت فرما فرما کے مجلس دا انتظام میرے چوتھے امام نے کیوں کیتا؟ تاکہ مجلس حسین جو 12ویں دی فوج تیار ہو۔ فیصد بند کرو جی، بابا جی بند کرو، نہ سنو، بالکل نہ سنو کہ واہ بھائی واہ، بابا جی بند کرو، چھڈو جی، اگلی گل بڑی سونی جی جڑی میں کروں، ادھر ویکھو کہ مہربانی کرو کہ ایک ملکہ شام مجلس دی بنیاد رکھی، ایک چوتھے امام مجلس دی بنیاد رکھی، مجلس حسین دی بنیاد رکھی۔ تھانوں پتہ ہے نا جو امام فرماوے او ہی دین ہوگا۔ ہائے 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 ہائے، کتنا پڑھنا جی جتو حساب نے کڑی دیو جی، نہیں میں نہ کوئی تاں پہ پوچھنا میں ٹائم پہ متے ہیں وہ تلاڑا صاحب آمن کے پھر انہوں نے ممبر اسے بڑے دے دیں، میں چھڑنا، میں چھڑنا۔ اس واسطے مجلس جے 12ویں نالا اج تک تیرا رابطہ کوئی نہیں تے اج ہی شروع کر لیں، تے نالے آکھی مولا منو پہلے پتہ کوئی نہیں ہے، تے میرا پچھلا سفر بھی نہ یہ آزاد سفر چ مہربانی کر کے گن لے، تے اج تو بعد مجلس چ 12واں ہر مجلس چاہتا ہے پڑھیو لکھیو بدبختو گستاخو، اج بھی ہر مجلس چ میرا 12واں آندا ہے، جتھے تیرا دل ہوئے اتھے آ جاتے سانو بلا لے، اسی اس موضوع تے تیرے نال گل کرنے واسطے ہر ویلے تیار ہاں، جتھے مجلس ہوئے اتھے ہی 12واں آندا ہے، اسی تسی مجلس بیٹھ کے سننے ہاں، 12واں سارا دن مجلس کھلو کے سننے جتھے کسے دا دل ہوئے۔ اے جڑے گستاخیاں پہ کر دینا نا کتھے آمدی امام حسین دی، یہ کدی منو آکھن تے پھر میں دساں کتھے آمدی، کتھے آمدہ 12واں امام۔
جتوئی صاحب جدو آپ فرمایا نے کہ میری دادی پاک مجلس بہ کے سن دے نے تے میں سارا دن کھلو کے سننا، یہ جدو آپ فرمایا نے تے پھر منو تے جتوئی صاحب نو ایک کس اجازت دیتی ہے میں آکھاں کتھے آمدے آپ جو فرمایا آپ فرمایا نے روسا دیاں مستورات بی بی کول آ کے آخ دیاں ہر ویلے روندی رہنی ہے شام تو بعد کدی ساڑھے کار تشریف لایا بی بی پاک فرماویا میں ضرور آساں میں تیرے گھر ویسا تینوں پتہ ہے نا اسی کدی نہیں کدرے گئیاں میں تیرے گھر آپ لگی آساں تو میرے ویر حسین دی مجلس کرا جلدی بویا کرو مجلس جتھے بابو چھوٹا ہوئے وڈا ہوئے معاف کرنا یہ ساری برداشت تو باہر ہے ہاں اسی پھر بھی تھوڑی رعایت کر جائیں یہ ساری برداشت تو باہر ہے کوئی سینہ تاڑ کے مجلس سے چاہے کوئی سدھا قد کر کے مجلس سے چاہے نہیں پتہ لگا اتھے کون آمدہ ہے خدا دیو بندیو کوئی آوے نہ آوے ایتھے ماں حسین دی آوے تے اے جڑی گل بنا لئی نے جتوئی صاحب اے جڑی گل بنا لئی نے ماحول بناؤ اوتھے نمازاں پڑھو نماز اونجی چنگی چیز ہے اور تاکہ بات اونجی چنگی چیز ہے یہ جڑی گل پہ مجلس چاہ کے کرنا ماحول بناؤ تے پھر وہ عرب وچ ماحول پہلے آکھ دیا ہے وہ فرماندیاں یا مہربانی کر تے میرے ویر حسین دی مجلس کرا انج بی بی پاک فرماندیاں تے کدی بھی فیساں تو نہ گھبرائیو جو ذاکر منگ لوے پردے نال انہوں دے دئیو متے پہ گنوں تے اپنے عمال توڑے پہ ضائع ہو ہر دور دے کچھ تقاضے ہوندے نے انہوں نے پوریاں کرنا کدی بھی گل نہ کریا کرو انہاں دیاں فیساں تو بہترے کولے کچھ نہیں تے منو بلا لو جتوئی صاحب نو بلا لو اے کڈا سونا پڑھ کے گئے نے اے مولی صاحب اوئے ہوئے مولی نصیر صاحب اینا تے توڑا تیان نہیں پہندا تے پھر گلیاں میں دس دیو اینے 7,000 لے گیا اینے 1000 لے گیا کیوں گلائیں کر دے کہ لوکاں نو تھوڑا سارا دشمن زمانہ کہ گلاں نیٹ تے چاڑ کے تے پھر انہاں نو بھی دس دے اور خدا دا خوف کرو اے خدا دیو بندیو کدی رولا نہ پاؤ اپنی حیثیت ہر بندے نو یاد ہوندی ہے اپنی حیثیت دی صفحے ماتم بچھائے تے چپ کر کے ہاتھ بن کے آکھے ملکہ شام قبول کر اگر بار میں یاد نہ کیتا گیا تو پھر میں آگے نہیں آکھ سکتا جڑی لفظ میں آکھنا چاہتا وہ میں لفظ توڑے احترام تو چکے چٹیاں داڑیاں دی وجہ تو میں او نہیں آکھدا اگر نمازاں وچ روزیاں وچ حجاں وچ زکاتاں وچ عزاماں وچ تے جلوس وچ اگر بار میں یاد نہ کیتا گیا تو پھر پوچھ لئیو اے دا کی ملنا ہے ایک گل میں کرنا تے ایتھے ہی میں سلام کر لینا میں اپنی ڈیوٹی کر لئیے اے میرے ذاکران پراوانوں پتہ ہے میں کتنا پڑھ سکنا میں کی پڑھ سکنا انہوں پتہ ہے نا اے بھی علی میرے تو بہت چھوٹے آئے تے جدو میں پاکاں دے پورے کرم چیا یہ ایمانداری دی گل کرن دی اجازت ہے اتھے فالتو گلہ کرن دی لوڑ کوئی نہیں تے اتنی میری نوکری قبول کر لیو آج میرے دعا پراوان دی ڈیوٹی ہے پیچھے ایک میرے شاگرد دی بچی دی شادی ہے جی تے ایک میرے پرا دے پتر دی شادی مولا خیر کرے دا انشاءاللہ پہنچ جان دے
بند پڑھاں دا کالا نہ پاؤ، کالا نہ پاؤ، بند دو پڑھ بھی لے نے اور بھی پڑھاں دا تے پھر نالے اے بھی گل ہے اس کام نو میں بہت سونا جان سمجھ آ گئی جناب والا۔ اب محسوس بھی نہ کریے، اپنا اپنا شوق ہے نا۔ تے میری اتنی ڈیوٹی میاں جی جے اجازت دیو تے پھر میں سلام کر لوں۔ 12ویں نو یاد کرو، آکھو دادی پاک دی لٹی چادر دا واسطہ ہون تے آ او 36 شہر بغیر چادر دے کتنے شہر جی بولو، اور کتنے ارب روپیہ ہر سال لگتا بولو کتنے شہراں وچ 36 شہراں وچ بغیر چادر دے پھر آئیاں گئیاں علی دیاں دھیاں او پاک پردادار جنہاں دے چہرے دی زیارت صرف قرآن اے بند نالوں سونی گل نہیں ہے جے اتنی یاد کر لئیے تے کوئی اپنا نقصان ہویا وہ تے پھر پتہ ہوندہ ہے نا میں جیونا کنجے تے میں کیڑے راہ نکلنے اے میں خون پہ رودہ پاتے تو وسیع کار گلیاں میں چاہتے اوتھے کھلوتے ہوندے نے مجلس پتہ نہیں گلیاں میں چکی جڑا تے تو انہوں نظر آمدہ ہے 36 شہر بدماشاں دی پیڑ تے سوڑیاں گلیاں وچ ٹردیاں رہیاں علی دی نبی چھوڑن لگا جی قبول فرما لے سو ایک روایت بابا جی روایت مکمل کرن لگا میں پہلی واری شام گیا تے ایک عالم دین تو مراد میری ایک پڑھا لکھیا میں اولیے وچ عالم دین نہیں مندہ نہیں عالم دین تو مراد پڑھیا لکھیا اے ڈیش میش نال میں دیندار نہیں مندہ میں عمل نال دیندار ماننا ایک پڑھے لکھے دی میں محنت کی تھی میں کیا میں یار مہینہ ہو گیا تھے شام چکلیاں آ کے بی بی پاک دے بوئے تے میں بیٹھے تے تیرا لباس میں نے ہندوستانی پہ نظر آمدہ ہے تے تینوں پتا ہوئے تے میں نے دس ہے جیڑا بے پلانے اٹھ دی کنڈ تے سفر کیتا ہے رسول دیا دھیا نے ایک کربلات لے کے دمشق کتنا بنتا ہے اس آکھیا شاہ جی 1652 میل بنتا ہے کتنا جی بولو میرے نال 1652 میل بنتا ہے جاگے ہو تے آخری لفظ میں آکھدا 1652 میل دی پاک پردادار تے چھوٹے چھوٹے یتیم بچیاں دی کتے دے دربار پہلی پیشی 9 گھنٹے آنی پیشی اوہ تھک گئے ہو اوہ صبح مجلس شروع پہ ہوتی ہے تھکی نہ بی بی دواز 3 دن اس کتے آکھیا تو پتے بار باؤ تھوڑے بندے ہائے کی بار باؤ یہ شام ہے تے اے نامہ میل ہے جس ویلے مخبر دسیا نا آ گئی نے نامے میل تے رسول دیا دیا اس آکھیا پورے 3 دن دھوپ تے بٹھاؤ میں ساری زندگی بھی کدی نہ پڑھدا جے میں پاکاں دا ڈیوٹی دار نذاکر نہ ہوندا چھوٹا جیا میں نے قرآن پاک دی قسم ہے پوچھ کے احتیاط نال
میں عرض پیا کرنا نہایت احتیاط نال میں عرض پیا کرنا 3 دن بھرال یتیم بال لے کے دمشق دیوار دھوپ تے بیٹھی رہی پھر اللہ جانے 72 گھنٹے بازار کیوں کتنے گھنٹے 72 گھنٹے اس ویلے شام دے 4 وڈے دروازے آئے تے سارے تے اس کتے نے بدماشاں نوں اکٹھا کیتا ہویا ہے او توبہ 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 سرکار جعفر زمان فرمیندے نے 72 گھنٹے دے بعد او جڑی شب ہجرت پیغمبر نے قرآن مجید دی آیت تلاوت کر کے تے کفار دا حسار تروڑیا ہانا او آیت قرآن دی پڑھ کے رسول دی دھی نے بازار کر بس کراں جڑے والے 9 گھنٹے بھی گزر گئے تے آخری لفظ راہ پہ لبنا کتھوں کیڑی آخری لفظ آگ کے تے میں ممبر چھوڑ جاواں اے رستہ پہ ویکھنا 300 اس ویلے روم ایک وڈی سلطنت آئی اے عیسائیاں دی اے اج جس نوں اٹلی آکھدے ہو اوتھوں تک اس بندے نے اس کتے نے 1/3 دا تے آپ حکمران ہانا یعنی 3 حصیاں تے دنیا تے اے دا حکم چلدا ہے تے اس ویلے صرف عیسائیاں دا ایک حصے تے قبضہ ہے جس نوں روم آکھدے نے اٹلی آکھدے ہیں اوتھوں تک حبش تک اس بندے منگائے جڑا میں پڑھیا ہے 9 گھنٹے دے بعد جڑ ویلے بی بی پاک فضا میرا کروڑ سلام ہوئے نا حبشیاں دے ویکھ پاسے دیکھ کے فرمایا نا حبشیوں تھوڑی غیرت کن گئی ہوئے میں صدقے ہو تھوڑی غیرت کن گئی ہے 300 کرسیاں دیوار نہ لگیاں ہوئیاں ہیں کچھ ذاکر پڑھ دینے کتے سنہری کرسیاں تے بیٹھے رہے سنہری سمجھ دیو آپ سونے دیاں کرسیاں تے بیٹھے رہے تے والا نال منہ لکا کے کھلوتیاں رہیاں حبشی دوڑیا تے فضا دے قریب آکیا دین تو کون ہو میں یزید دے دربار اسانو غیرت دتانا دیون والی اور رولتا علی دیاں دھیاں گئیاں آدھیے بغیر مقصد دے تیرے نال مخاطب نہیں ہوئی ایک گندہ جواب دے تیرے ملک دے بادشاہ دا کیا نام ہا آدھا اشکبوس آدھا دوجہ سوالے آدھیے دوجہ سوالے سمل کے سنیے دسا اس دی کوئی دھی بھی ہے دھی دا نام ہے تے تڑپیا ہے حبشی سردار ایک پاسے منہ کر کے دا ضعیفہ اے نہیں پتا شریفاں دیاں دھیاں دے نام بازاراں تے درباراں میں نہیں چاہیے چہرے دوال ہٹا کیا دیئے جے ہن محسوس کر گیا نا تے غیرت جاگ گیا تے میں نو سنجھان میں اشکبوس دی تھی فضا رن گئی قبضہ تلوار تے ہاتھ رکھ دیا گئے مدینہ نے سیدہ دی نوکری چھوڑ دیتی ہے وہ جمعین کر کیا دیئے نو